قرآن کو سینے لاؤ، ایندا ہر دم ورد پکاؤ، ایک پڑھ کے خوب پڑھاؤ، بہت ڈھیر ثوابے لارے کتابیں۔ قرآن کو سینے لاؤ، ایندا ہر دم ورد پکاؤ، ایک پڑھ کے خوب پڑھاؤ، بہت ڈھیر ثوابے لارے کتابیں، بہت ڈھیر ثوابے لارے کتابیں۔ اے پاک نبی تے اتریا ہے جبریل امی گھن آیا، رمضان دے پاک مہینے وچ خود نازل رب فرمایا۔ اے پاک نبی تے اتریا ہے جبریل امی گھن آیا، رمضان دے پاک مہینے وچ خود نازل رب فرمایا۔ قرآن دا لطف اٹھاؤ، تساں نیکیاں ڈھیر کماؤ، ایک پڑھ کے خوب پڑھاؤ، بہت ڈھیر ثوابے لارے کتابیں۔ ایک حرف دے بدلے 10 نیکیاں رب پاک عطا فرمے دے، ایک پڑھ کے جو بھی عمل کرے وہ جنت جاہیں پیندے۔ ایک حرف دے بدلے 10 نیکیاں رب پاک عطا فرمے دے، ایک پڑھ کے جو بھی عمل کرے وہ جنت جاہیں پیندے۔ پڑھ پڑھ کے لذتاں چاہو، پڑھ پڑھ کے لذتاں چاہو، ہرگز نہ دل تو بھلاؤ، ایک پڑھ کے خوب پڑھاؤ، بہت ڈھیر ثوابے لارے کتابیں۔ اولاد کو حفظ کرائے جو خوش قسمت او انسانے، او شخص بھی سب تو بہتر ہے جو پڑھدا پڑھیندا قرآن۔ اولاد کو حفظ کرائے جو خوش قسمت او انسانے، او شخص بھی سب تو بہتر ہے جو پڑھدا پڑھیندا قرآن۔ فرمان رسول اپناؤ، گھر گھر قرآن پھیلاؤ، ایک پڑھ کے خوب پڑھاؤ، بہت ڈھیر ثوابے لارے کتابیں۔ ترتیل دے نال تو پڑھی کو، تجوید دے نال تو پڑھی کو، اے محشر وچ کم آسی، قرآن تو رخ جائے موڑیا ہے او بندہ کل پچھتاسی۔ ترتیل دے نال تو پڑھی کو، تجوید دے نال تو پڑھی کو، محشر وچ کم ہے آسی، قرآن تو رخ جائے موڑیا ہے او بندہ کل پچھتاسی۔ اج وقت زندگی بناؤ، نہ محشر وچ پچھتاؤ، ایک پڑھ کے خوب پڑھاؤ، بہت ڈھیر ثوابے لارے کتابیں۔ باوضو ہو کے ادب دے نال دی ہر دم کر تو زیارت، جے گھر وچ برکت چاہندا ہے کر صبح و شام تلاوت۔ باوضو ہو کے ادب دے نال دی ہر دم کر تو زیارت، جے گھر وچ برکت چاہندا ہے کر صبح و شام تلاوت۔ اولاد کو حفظ کراؤ، خوش ہو کے جنت جاؤ، ایک پڑھ کے خوب پڑھاؤ، بہت ڈھیر ثوابے لارے کتابیں۔ قرآن مقدس نال وی جو دنیا وچ دوستی لیسی، ہر چیز اتھا ہی رہوے سی، اے توڑ دا ساتھ نبھے سی۔ قرآن مقدس نال وی جو دنیا وچ دوستی لیسی، ہر چیز اتھا ہی رہوے سی، اے توڑ دا ساتھ نبھے سی۔ اندے نال اج دوستی لاؤ، نہ مفتا وقت ونجاؤ، ایک پڑھ کے خوب پڑھاؤ، بہت ڈھیر ثوابے لارے کتابیں، بہت ڈھیر ثوابے لارے کتابیں۔ قرآن دے پیارے مدارس دی رب آپ حفاظت کر دو، با عمل قرآن دے کاریاں کو دے جنت دے وچ گھر تو۔ قرآن دے پیارے مدارس دی رب آپ حفاظت کر دو، با عمل قرآن دے کاریاں کو دے جنت دے